ساری کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے صاحبوں، ساتھیوں، عزیزوں اور میری محترمات ماؤں اور بہنوں، پچھلے خطبہ جمعۃ المبارک کے اندر میں انہاں خوش نصیب لوگاں کا ذکر کر رہا سا جو میدان حشر دے اندر اللہ دے VIP مہمان بن گے، میدان حشر دے اندر جنہاں کو اللہ عزت نصیب فرمائے گا۔ اج دے جمعے اندر میں اعلان کیتا سی کہ یہ دساں گا وہ بد نصیب لوگ جنہاں اللہ حشر دے میدان دے اندر رسوا کرن گے، اور انہاں دے عملاں دا ذکر کراں گا جنہاں دی وجہ نال میدان حشر دے اندر ہی انہاں دی ذلت اور رسوائی شروع ہو جائے گی۔ اللہ منوں اور تانوں انہاں بد نصیباں چوں نہ کرے۔ میں پچھلے جمعے اندر دسیا سی اے دنیا دی نمود و نمائش، اے بلند و بالا پہاڑ، اونچیاں اونچیاں عمارتاں، اے تیرے لمبے چوڑے مربع، اے کوٹھیاں، اے سواریاں، تیریاں میریاں رشتے داریاں، اے سارے دا سارا نظام ایک دن تاؤ بالا ہو جائے گا، ختم ہو جائے گا۔ اور میں دس رہا سا اللہ پاک نے ابتدا دے اندر فرشتیاں نو پیدا فرمایا، اور وہ فرشتے انہاں دیاں فرشتیاں دی اندروں کچھ فرشتے برگزیدہ پیدا فرمائے۔ مثلا جناب جبرائیل علیہ السلام نے، اسرافیل علیہ السلام نے، میکائیل علیہ السلام نے، اسرائیل ملک الموت ہے۔ اللہ نے انہاں دیاں ڈیوٹیاں بھی مختلف لگائیاں نے۔ جنہیں بنو آدم دی ڈیوٹی اللہ نے لگائی ہے نا، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، بھی نہیں، اللہ نے انہاں فرشتیاں دیاں ڈیوٹیاں بھی مختلف لگائیاں نے۔ ایک فرشتہ اور دی ڈیوٹی خالق نے لگائی ہے کہ تو جننے میرے نبی ہونے نے سارے نبیوں کے اُتے میری وحی لے کے ہونی ہے، یعنی پیغام میرا میرے فرشتے نو آ کے دینا ہے، اللہ میرے نبیوں نو آ کے دینا ہے۔ اور فرشتہ یعنی جبرائیل امین جب تک انبیاء دنیا کے اندر روندے رہے اور اپنی ڈیوٹی آخری نبی محمد الرسول اللہ تک پوری کرتا رہا ہے۔ کتے آدم نبی تے آیا، کتے نوح نبی تے آیا، کتے ابراہیم نبی تے آیا، کتے اسماعیل نبی تے آیا، کتے یعقوب نبی تے آیا، کتے یوسف نبی تے آیا، کتے یحییٰ نبی تے آیا، علاوہ ازل کے آخر دے اندر محمد الرسول اللہ دے اتے بھی وحی لے کے ہو جبرائیل امین آتا رہا ہے، اپنی ڈیوٹی ادا کرتا رہا ہے۔ کوئی فرشتہ وہ دی ڈیوٹی میرے اللہ نے لگائی ہے تو بارش کا انتظام کرنا ہے، اللہ اللہ اللہ۔ ایک فرشتہ وہ دی ڈیوٹی اللہ نے لائی ہے کہ میرے بندے جڑے نے نا آدم دے بیٹے بیٹیاں
کرنی ہے، اور شروع تو لے کے آدم نبی تو لے کے قیامت تک او دا کام روحاں کڈنا، جانا کڈنا، انہیں جانا ہی کڈنی ہے، اور انہوں ترس بھی ہوتا نہیں ہوتا۔ اور ایک فرشتہ ہے، وہ بھی اللہ نے ڈیوٹی لائی ہے، اور وہ ایک بگل پڑھائی ہے، بگل آتے نے سکھنا جنہوں آتے پھوکنی گئی، وہ اللہ نے وہ دے ہاتھ تھمائی ہے کہ تو جدوں نظام ختم کرنا میں دنیا جہان دا، ادوں تیرا کام نے ایدے جو پھوک مار دینی ہے، کی کرنا ہے؟ وہ پھوک واسطے ہی فرشتہ بنایا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وہ اج کر کے تیار بیٹھا، تیار بیٹھا، باقی جدو اللہ حکم دیتا ہے اے پیغام لے کے جا نبی تے، جبرائیل جاندا رہا، آندا رہا، جاندا رہا، اللہ اللہ اللہ، اور دی جان کٹ لا دا وعدہ آ گئی، وہ کڈن لگ پیا، لیندا رہا، جاندا رب دے دربار وچ پیش کرتا رہا اور کر رہا۔ اور فرشتہ انجدا جدا نام ہے اسرافیل، وہ انج کر کے تیار بیٹھا، نظر ہوتی رب دے حکم ہوتے ہوئے، ہائے ہائے ہائے، قیامت والے دن اللہ نے انہوں حکم کر دینا، اشارہ کر دینا، انہیں ہوتے جو پھوک مار دے، پھوک مارنی ہے، تے ایدے نالی سب کچھ ڈھیری ہو جانی ہے۔ ہائے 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 ہائے، جڑے مالک چھاتتا پھرنا نا، جڑیاں کوٹھیاں بناندہ پھرنا، جڑیاں تیاریاں تو کرتا پھرنا، جہان وچ سب کچھ ملیا میٹ ہو جانا ہے۔ ہائے ہائے ہائے، انسانہ مر جانا ہے، جڑے مرے نے قبراں دے اندر، اللہ اللہ، پھر دوبارہ انہیں ایک بھوک مارنی ہے، تے جننے مرے بھی نے قیامت نو یا پہلا قبراں وچ نے، قبراں پھٹڑیاں نے، اور سارے نے باہر نکلنا ہے۔ میں پچھلے جمعے بھی دسیا تھی، پھر اللہ نے انہاں سارے نو ایک میدان چ جمع کرنا ہے، اور اس میدان کا نام ہے میدان کی محشر، حشر ایک کوئی گل ہے، میدان حشر، میدان محشر، انہوں بولتے نے، میں نے خوشی ہوتی ہے کہ کوئی سمجھ آ رہی ہے، الحمدللہ میرے بزرگوں، چھوٹے آنوں، بڑے آنوں، بچے آنوں، اللہ سمجھے بھی توفیق دے رہے۔ وہ دا نام ہے میدان محشر، سارے ہوتے کٹھے ہونا ہے، بیبیاں بھی، بندیاں بھی، چھوٹیاں بھی، بڑیاں بھی، اللہ اللہ اللہ، سارے میں جمع ہونا ہے۔ میں دسیا جی وہ دی سختی کتنی ہونی اس دن میدان محشر دے اندر، پچھلے جمعے بڑی تفصیل ہو چکی تھی، آج میں آگے چلنا، سفر بڑا لمبا تے ٹائم بھی ایویں تھوڑا جی ہوتا ہے۔ اللہ کو دعائے اللہ یہ سفر میں نو صحیح طرح کرن دی توفیق دے، تے تانوں اے سفر دیاں سواریاں نو دھیان نال جاگ کے بیٹھ کے سن کے اس کو بعد میرے سمیت سارے نو زیادہ عمل دی اللہ توفیق نصیب فرمائے۔ اللہ اللہ اللہ، میں دسیا تھی اس میدان کے اندر سختی بڑی ہے، تکلیفاں بڑیاں نے، سوانے سے تے میل تے سورج آ جانا ہے، نبی پاک فرماتے نے ایک میل دے فاصلے تے سورج آ جانا ہے۔ اللہ اللہ اللہ، اللہ دے پاک نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہوئی، خوش نصیب بندے اللہ انہوں اس میدان دے اندر عزت نصیب فرمائے گا، عزت نصیب فرمائے گا۔ پچھلے جمعے میں عزت والے لوگ دسے سن، کیڑے لوگ نے اتنے رب انہوں عزت دے گا کہ بد نصیب بندے انہاں دیاں ذلتاں اتنے شروع ہو جان گیاں، انہاں دیاں پریشانیاں اتنے شروع ہو جان گیاں، اللہ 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 اللہ، انہاں دے دکھاں دی انتہا اتنے ہو جائے گی۔ میرے تیرے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے پاک نبی علیہ السلام فرماتے ہیں،
بول دو اللہ دے پاک نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہے اللہ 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 اور اس میدان کے اندر کچھ ایسے بد نصیب بھی ہون گے جنہاں دیاں ذلتاں رسوائیاں ایتھے ہی شروع ہو جان گیاں اللہ میری توبہ انہاں وچوں سب تو پہلا بد نصیب بندہ ہوئے گا میدان حشر کے اندر رسوا تے ذلیل ہونے والا او بے نمازی ہوئے گا کیڑا بندہ ہے جڑا بے نمازی ہوئے گا میدان حشر دے اندر اللہ انہوں ذلت تے رسوائی بخائے گا ذلیل تے رسوا ایسا بندہ ہو جائے گا اور یہ دیاں رسوائیاں میدان حشر دے اندر کی میں قرآن دے اندر پڑھیا ہوا لوگ یہ دیاں رسوائیاں تے ادھر ہی ہونیاں شروع ہو جائیاں نے جدوں ایک گھر بستر مرگ تے پیا ہوندا ہے اپنی چار پائی دے اتے پیا ہوندا ہے اج کر کے ملک الموت آ جاندے نے ملک الموت آ جاندے نے ایدی چار پائی دے ارد گرد کھڑے ہو جاندے نے اللہ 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 دے پاک نبی علیہ السلام فرماندے نے ایدی جان اتنی مشکل نال نکالی جاندی ہے اتنی مشکل نال ایدی جان کڈی جاندی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اے جدوں ایدی جان نکلدی ہے پیاسا ہوندا ہے بے نمازی نو اتنی پیاس لگدی اس موقع تے بہنا بھائی کول بیٹھے نے بیوی بیٹھی ہے بیٹا بیٹھا ہے بیٹی بیٹھی ہے رشتہ دار بیٹھے نے دوست احباب بیٹھے نے اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے بے نمازی بستر مرگ تے پیا ہے آخری ٹائم ہے جان پہ نکلتی ہے اللہ دے رسول علیہ السلام فرماندے نے اتنی پیاس لگے گی پانی پان والے دے منہ دے اندر پانی پاندے ہون گے ایدی پیاس نہیں بجھے گی اور لوگوں ایدی پیاس نہیں بجھے گی اللہ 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 ارشوال ربا ایدی پیاس بے نمازی دی کیوں نہیں بجھے گی میں تے اسے تو بات تو یہ استدلال کیتا ہے کیوں یہ پیاسا ہوئے گا یہ بے نمازی کیوں پیاسا ہوئے گا اللہ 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 آواز ہوتی ہے بچائے کدے کاروبار دے لالچ دی اندر اللہ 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 رج کے کاروبار بھی نہ کر سکیا نمازاں گئیاں کدے نمازاں چھڈیاں نے بچیاں دی محبت دے اندر بچیاں دی محبت بھی پوری نہ کر سکیا موت پھر بھی آ گئی اللہ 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 کدے مال اکٹھا کرنے واسطے انہیں نمازاں چھڈ دتیاں اللہ میری توبہ نہ نمازاں بھی گئیاں نمازاں بھی گئیاں اتھے بھی چاہت پوری نہ ہوئی اللہ دے نے اس بد نصیب نو پیاسا میں سواس دے رکھا گا دنیا دے نال اے شیر نہ ہو سکیا اج مرن لگا اے پانی نال بھی شیر نہیں ہو سکے گا اے پیاسا ہی رہے گا میرے تواڈے پیغمبر دے صحابہ پوچھدے نے اللہ دے رسول بے نمازی کنا کو پیاسا ہوے گا اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے اگر اودے حلق دی اندر 7 سمندر بھی لیا کے پا دتے جان اودی پیاس پھر بھی نہیں بجھے گی اللہ میری توبہ تے اندر نماز چھڈ کے کاروبار کر لواں نماز چھڈ کے رشتہ داریاں پوریاں کر لواں کرو میں نماز چھڈ کے تیرا ڈبا اپنا صحیح بنا لواں نماز چھڈ کے اپنی مویشیاں دا میں چارہ کٹ لواں دیگر معاملہ کر لواں اللہ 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 فرماندے نے من آرزان ذکری بھائی لو بھائی شکر سب کا میرے اللہ فرماندے نے او کائنات والے جن نے میرے ذکر نو چھڈ دیتا میرے ذکر کو موڑ لیا میں اودی معیشت نو تنگ کر دیواں گا اودی گزرانی میں کٹ دیواں گا اودے قابل ہی کٹ دیواں گا یعنی مطلب ہے میرا ذکر میری نماز چھڈ کے دنیا داریاں کردا وے اللہ فرماندے نے او دنیا کا
اللہ دے رسول فرماتے نے اتنی پیاس نو لگے گی 7 سمندر بھی یہ گلے دے اندر یہ حلق دے اندر پا دیتے جان اللہ دے رسول علیہ السلام فرماتے نے پھر بھی یہ پیاس پوری نہیں ہوئے گی پھر بھی یہ بندہ شیر نہیں ہو سکے گا ایک صحابی آدھا سونیا کوئی ایسا طریقہ دسو جیتے نال میں گناہاں تو بچ جاواں لفظاں تو بچ جاواں میرے آقا فرماتے نے انج کریا کر کوئی جتھے تو ہوے ایک گمان کریا کر میرا رب مینوں ایتھے ویکھ رہیا ہوئے جیڑا بھی کام کردا ہوئے اے سوچیا کر میرے نال میرا رب بھی مینوں ویکھ رہیا ہوئے پھر تو گناہاں تو بچ جائے گا غلطیاں تو بچ جائے گا اللہ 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 دے پاک نبی علیہ السلام فرماندے نے اے بندہ پیاسا مردا ہوئے گا اور پیاسے ہی یہ قبر دے اندر اللہ اللہ یہ پیاسے ہی موت آ جائے گی یہ بہن بھائی نو ہاتھ دھو کے کفن بنا کے نو قبر دے اندر رکھ دیندے نے میرے تواڈے پیغمبر فرماندے نے اے دی قبر آپس دے اندر مل جاندی ہے جڑ جاندی ہے اینو دبانا تے کٹنا شروع کر دیندی ہے اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے قبر دی اندر جہنم جو دے واسطے ایک کھڑکی کھول دیتی جاندی ہے قبر دی اندر جہنم دی کھڑکی کھول دیتی جاندی ہے میرے تیرے پیغمبر فرماندے نے کہ بندہ میدان حشر دے اندر بھی ذلت اور رسوائی دا منہ ہی ویکھے گا کیڑا بندہ جڑا بے نمازی ہے نہ دنیا اندر سکون ہے نہ مرن لگیاں سکون ہے نہ گھر دی اندر انو سکون ہے نہ کاروبار دی اندر انو سکون ہے نہ معاملات دی اندر انو سکون ہے نہ قبر دی اندر انو سکون ہے اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے حشر دے میدان دے اندر بھی یہ بد نصیب سکون دے نال نہ ہوئے گا اللہ دے رسول فرماندے نے 99 سانپ اس بد نصیب دے اتے گنجے سانپ دے تے متعین کر دیتے جان گے اور اس بد نصیب نو اس قبر دی اندر اس بد نصیب نو ڈنگ مار دے رہن گے میرے آقا فرماتے ہیں ایڈے سریلے سانپی دے تے متعین کیتے جان گے اگر انہاں سانپاں دی اندر دنیا دے اتے کوئی سانپ آ جائے میرے آقا فرماتے ہیں اج دنیا تے کتے کو بھوک مار دے جنہ سبزہ اے دے زہر دی وجہ نال دنیا دا سبزہ ہی سڑ کے جل جائے اللہ تینوں میں محفوظ فرما دے رہے اللہ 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 میرے تیرے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ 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 ایسا بندہ میدان محشر دے اندر بھی ذلیل تے رسوا ہوئے گا آقا فرماتے ہیں دوسرا بد نصیب بندہ دوجا بندہ میدان حشر اندر رسوا تے ذلیل ہون والا آقا فرماتے ہیں او بندہ جیڑا دنیا اتے مال جمع کرتا رہا تے او دی زکات ادا نہ کرتا رہا مال جمع کرنا کوئی عیب نہیں مال جمع کرنا کوئی جرم نہیں ہاں جرم اس بات اندر ہے کہ مال جمع کر کے وہ دی زکات ادا نہ کرنا یہ جرم ہے میرے تو آجے پیغمبر فرماندے نے لوگ ایسا بد نصیب جڑا مال جمع کرتا رہا مال جمع کرتا رہا مال دے خزانے جمع کرتا رہا بینک بیلنس جمع کرتا رہا لیکن یہ زکاتاں نہ ادا کیتیاں حشر دے میدان دے اندر ادا مالی دے واسطے ذلت رسوائی دا پیغام بن جائے گا ایک جگہ تے اللہ نے قرآن دے اندر 10ویں پارے اندر فرمایا والذین یکنزون الذهب والفضة ولا ينفقون في سبيل الله فبشرهم بعذاب
انہاں نوں دردناک عذاب دی سزاواں دی خوشخبری دے دیو جس دن انہاں دے اوتے انہاں دے پاؤں نوں گرم کر کے انہاں دی زمیناں نوں اللہ اللہ داغ دتا جائے گا انہاں دی پشتاں دے اوتے داغ دتا جائے گا نال اللہ فرمان گے فسوقو ما کنتم اے اج چکھو ادا دی سزاواں جو تساں دنیا دے اوتے جمع کیتا دی ما کنتم تکنیزون جو تسی دنیا دی اندر جمع کرتے رہے انہاں دی اندروں اللہ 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 دی راہ دی اندر ادا نہ کرتے رہے زکات نہ ادا کرتے رہے اللہ دے پاک نبی علیہ السلام فرماتے ہیں اگر کسی بندے نے اونٹاں دی زکات نہیں دتی گئی حشر دے میدان دی اندر ایدیاں اونٹاں نوں فرما کیتا جائے گا اونٹا تازہ کیتا جائے گا اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے اس بندے نوں لٹا کے ایدیاں اونٹاں نوں ایدے کتے رنگ چاڑ دے گا اور ایدے اونٹ نوں لتاڑ گے تے زکات نہ دین دی وجہ نال ایدے اونٹ ہی نوں ذلیل تے رسوا بداڑے حشر اندر کرا میرے نبی فرماتے ہیں سونے تے چاندی دی زکات نہ دین والا اللہ پاک کہتے سونے تے چاندی نوں اج جہنم دی اگ نال گرم کر دین گے اج کر کے دی پشت دے اوتے ایدے چہرے دے اوتے ایدے رخساراں دے اوتے او دے نال داغ دین گے گرم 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 کر کے انہوں لگان گے تے نال اللہ فرمان گے فذوقو چکھ عذاب چکھ اینا چیزاں نوں تو جمع کیتا نہیں زکات بھی نہیں سی دتی اللہ دی راہ دے اندر خرچ نہیں سی کیتا اپنے مال وچوں مسجد اندر نہیں سی دیتا اور دینی مدارس دے اندر نہیں سی دیتا بیوہ بیبیاں دی خدمت نہیں سی کیتی یتیماں لوکاں دی خدمت تے تعاون نہیں سی کیتا اج چکھ عذاب اس واسطے کہ تو جمع کیتا سی اج اوہی تینوں لبدا پیا اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے ہیں بلکہ اللہ دا قرآن بولتا ہے اللہ فرماندے نہیں ایسا بندہ بے زکات یعنی مال جمع کرنے والا جب مرد ہوئے گا تے اج کر کے اللہ دے دربار دی اندر ایک ہارا چھٹے گا آگے گا اے شمال ربا لولا اخرتنی الى اجل قریب فصدق واکن من الصالحین اللہ میں 50 سال تک دیتا رہا بڑے میرے کاروبار بڑیاں میریاں فیکٹریاں بڑے میرے معاملات بڑے میرے سروسو بڑے میرے بینک بیلنس اے شمال ربا میری ہونی موت آ گئی ہے اللہ فرمان گیا ہاں تیری موت دا ٹائم آ گیا ہے تے آگے گا اللہ اخرتنی الى اجل قریب میرے تھوڑا جہا موقع دے دیو تھوڑا جہا ٹائم دے دیو اللہ فرمان گیا ٹائم دئیے تے کی کرے گا آگے گا فرما صدقا وَلَكُمْ مِنَ الصَّالِحِينَ کی کرنا گا تیری راہ وچ مال سارا صدقہ کر دیواں گا تے نیک بن کے پھر آواں گا کیوں جی گل جی کو ہے چودھری آیا کو ہے خون چوسن والا دوبارہ دنیا اندر آن دیاں نو طاقت ملیاں کسی ایسے بیڑیے نو دوبارہ رب نے آن دیاں توفیقہ نہیں دیتیاں اور بلکہ وہ خوش نصیب بندہ جنہیں نیکیاں کیتیاں اور خاص بھی کرے گا ارجعوا الی اہلی اللہ میں نو واپس لٹا ایک واری میں جاواں جا کے اپنے گھر والے نوں بھی دساں مینوں رب نے بڑیاں عزتاں دتیاں نے تسی بھی نیک عمل کر لو اللہ انہوں بھی آکھن گے نا نا نہ مکہ نو
جان دیا اجازت نہیں. چودھری آکھے گا مالدار آکھے گا زکات نہ ادا کرنے والا آکھے گا بد نصیب بول بول کے آکھے گا اے شمال ربا لولا خرطنی الى اجل قریب فصدق وکن من الصالحین. میں دنیا دے جاواں اپنا مال مسیح تے دے دیواں. اللہ دنیا تے جاواں اپنا مال بیوہ بیبیاں نو دے دیواں. میں دنیا تے جاواں یتیماں دی کفالت کر کے آواں. میں دنیا تے جاواں جڑے بینک اندر میرے پیسے پئے نے کڈا کے میں تیری راہ وچ آواں. نیک بن جاواں پھر تیرے دربار اندر پیش آواں. اللہ فرمان گے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِلَّا نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا. میرا قانون یہ نہیں جدا وقت مقرر آ جاتا ہے اور اسی موتا نہیں دے اور اسی واپس جاؤں نہیں دے اور اسی موقع نہیں دے اور ایک گھڑی دا موقع نہیں دے ایک منٹ دا موقع نہیں دے ایک سیکنڈ دا موقع نہیں دے حتیٰ کہ ایک سال دا موقع بھی اسی کو نہیں عطا فرماتا. کنج تو صدقہ کرے گا جا کے چاچا جی میرے وقت توجہ ہے بڑی دوروں آئے ہو. اللہ فرماتے ہیں وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا. اسی کسے نو مؤخرت اسی کسے نو مولتا نہیں دیندے کسے نو مولتا نہیں دیندے. اج تیرے واسطے بھی مولتا کوئی نہیں. تینوں 60 سال دی عمر دیتی 70 سال دی عمر دیتی 80 سال دی عمر دیتی 90 سال دی عمر دیتی تو مال جمع کرتا رہا ساڈے ول نہ آیا میرے بندے اندر مال تقسیم نہ کیتا اور ظالما اپنے اتے بھی نہ لایا میرے گھر چ بھی نہ دیتا اور جمع کر کے آ گیا اور فسوق چک اج تیریاں رسوائیاں میدان حشر اندر ہی شروع ہو گئی نے اور ایسے طرح ذلیل تے رسوائی ساڈے دربار اندر تو ہوندا ہی رہے گا. اللہ سانو محفوظ فرمائے. اللہ کعبہ دے خدا دی قسم اگر چودھری مالدار شیخ لوگ جنہاں تے زکات فرض ہے زکات اپنے مال دی زکات دینا ساڈے محلیاں وچ ساڈے پنڈاں اندر ساڈے شہراں اندر ساڈے گردا نواز دے اندر کوئی غریب رہے ہی نہ. کوئی غریب وجہ کی ہے یہ سپ بن کے گنجے سپ بن کے مالاں دے تے بیٹھے گنجے سپ بن کے مالاں نوں اکٹھا کر کے بیٹھے نے. اللہ میری توبہ اللہ میری توبہ. اللہ دے جنہیں تساں اکٹھا کر کے جمع کر کے دنیا تے چھڈ کے آ گیا تے انجے اسی میں اقرا روایت دے اندر پڑھیا نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اس بد نصیب بندے دی تے مال نو تختیاں بنا دین گے تختیاں انہاں تختیاں نو جہنم دی آگ دے اندر اللہ گرم کرن گے. اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے انہاں نو گرم کر کے اللہ دے منہاں تے زمیناں دے اوتے داغ دین گے. اللہ اور ایک روایت میں پڑھے ہیں اللہ دے رسول فرماندے نے انہاں دا مال ایک سپ دی شکل اختیار کر جائے گا. سپ دی شکل گنجا سپ زریلا تے اے حشر دے میدان اندر اے جو سپ آ جائے گا تے اس بندے نو زکات نہ دین والے نو مال جمع کرنے والے نو لب لوے گا. نبی پاک فرماتے ہیں اینج کر کے دے سامنے آئے گا یہ بندہ سب ویکھ کے اگے دوڑنا شروع ہو جائے گا. اللہ میری توبہ اللہ میری توبہ. اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے وہ بندہ او دے تو ڈرتا ہو
پیچھے دوڑے گا، اگے اگے دوڑے گا، ڈرے گا، وہ سوپا کہتا رب نو بولن دی توفیق دے گا، آکھے گا انا مالو کا وانا کنزگا، وہ میں ہی تیرا مالا جنوں چھپا چھپا کے لگدا ہے، میں ہی وہ مالا جنوں بھرا کو چھپا کے لگدا ہے، میں ہی وہ تیرا مالا جنوں بہنا کو کھو کے لگدا ہے، اور میں ہی تیرا خزانہ جنوں ہوا نہیں سال کر دیتا، میرے کو کیوں ڈرنا ہے؟ نبی پاک علیہ السلام فرماتے نے اپنے مال دے اگے اگے بھجے گا تے مال پیچھے سے بھجے گا۔ دنیا تے یہ مال دے پیچھے پیچھے بھجدا ہے تے مال اگے، حشر دے میدان دے اندر اے بد نصیب اگے بھجے گا تے مال دے پیچھے بھجے گا۔ اینی رسوائی دے دی اللہ میری توبہ، اللہ میری توبہ، اللہ اللہ۔ تیسرا بندہ میدان حشر کے اندر رسوا ہونے والا وہ کون ہے؟ سودی کاروبار کرنا۔ کون ہے جی سودی؟ کنوں آتے ہیں سودی؟ سود سود آتے کنوں نے؟ سود اس بات کا نام ہے ایک بندہ کسی کو پیسے دیتا ہے 10 روپیے فرض کرو تے لے بھئی 10 دنوں واسطے لے لے، 1 مہینے واسطے تینوں ضرورت ہے، ہوتا ہے مینوں ضرورت ہے مینوں دے دے، 2 مہینے واسطے لے لے تے انہوں آندا ہے لل تے لے، پر جدوں دینے نہیں 10 نہیں ہو دینے 20 دینے تے 1 مہینے بعد نہ دیو گا، 2 مہینے بعد دے گا تے 20 نہیں بلکہ 30 دینے، جب 3 مہینے بعد دے گا 30 نہیں 40 دے گا۔ ہائے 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 میرے اللہ، ہائے میرے اللہ، یہ برا دیاں ضرورتاں سن، یہ ویر دیاں مصیبتاں سن، کہ دی بیوی بیمار ہو گئی، بیٹا بیمار ہو گیا، پریشانی گھر دے اندر آ گئی، پیسہ کوئی نہیں سی، گھر دے اندر مال کوئی نہیں سی، گھر دے اندر جمع پونجی کوئی نہیں تھی، انہیں آکھیا میرا ہمسایا ہے، میرا بھرا ہے، میں جانا انہوں آنا میری معاونت کر، مینوں کو تھوڑے جے پیسے دے، میں اپنی بیوی دا علاج کروا لواں، اپنے بیٹے دا علاج کروا لواں، اپنی فلاں ضرورت پوری کر لواں، دھی دی شادی کر لواں، پتر دی منگنی کر لواں، مینوں کو تھوڑے جے پیسے دے دے، آتا لینے تے لے لے، پر جدوں واپس دینے نہیں، جنہیں لینی انہیں نہیں دینے بلکہ یہ نالوں ڈبل دینے نہیں۔ سمجھ گیا سود کنوں آتے ہیں؟ وہ نہ بھولیا جائے، میں پیچھے کیا سوال کیتا ہے سود کنوں آتے ہیں؟ ایک بندہ ہے وہ نہیں آتے ہیں جنہیں سود آتے ہیں، یعنی سود آتے ہیں، یعنی ایک ایسی گل ہے اصطلاح سانو یاد ہے لیکن وہ تعریف کے بارے پتہ نہیں۔ اللہ تینوں میں محفوظ فرمائے۔ اللہ کے پاک نبی علیہ السلام فرماتے نے ایک دا بندہ سودی کاروبار کرنے والا بندہ، جڑا بندہ کاروبار کرتا ہے وہ بھی ذلیل ہے، جڑا بندہ اس سود کے اندر لکھدا ہے وہ بھی ذلیل ہے، جڑا بندہ لکھواندا ہے وہ بھی بندہ ذلیل ہے۔ اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ شادی بندہ سود دے اندر وہ بھی بندہ ذلیل ہے۔ وہ لوگوں سارے لوگ دنیا اندر بھی ذلیل ہے، قبر اندر بھی ذلیل ہے، میدان حشر اندر بھی ذلیل ہے، تے کل قیامت دے دن جہنم دے اندر بھی ذلیل تے رسوا ہون گے۔ پتہ جی دا گناہ کڈا وڈا ہے، کڈا وڈا گناہ ہے، اللہ معاف فرما دے، معاف فرما دے۔ اور دسا میرے تیرے پیغمبر فرماتے نے اور بد نصیب بندہ، بد نصیب بندہ جڑے بندے نے سودی کاروبار کیتا، فرض کرو 1 روپیہ سود تے دتا، نبی پاک علیہ السلام فرماتے نے جنہیں 1 روپیہ 1 ریال 1 ٹکا 1500 سود دا کاروبار کیتا، نبی
کیتا چھتی مرتبہ اپنی شرکی اماں دے نال منہ کالا کیتا اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں جن نے سودی کاروبار کیتا اللہ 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 میرے تیرے پیغمبر نے فرمایا اے بندہ قیامت دے دن حشر دے میدان دی اندر اللہ دے قرآن نے بھی آ گیا ہے جو ٹکے کھلوے گا تے زمین تے ڈگ پڑے گا وہ ٹکے کھلوے گا زمین تے ڈگ جائے گا دیکھن والے دیکھن گے کھلو ہی نہیں اپنے پیروں دے سکے گا جدیاں اے دیتا سر کہ میں پیسے دینا فلاں بڑا بندہ چل ہے میں روپیے دینا تا فلانے دی شادی ہوئی ہے میں پیسے دیتے نے تا فلانے نو عزت ملی ہے میں سود دے پیسے فلانو دیتے نے تا دا کاروبار ہویا ہے اللہ دے رسول فرماتے نے اللہ قرآن دی اندر آندے نے حشر دے میدان اندر بندہ اپنے پیروں تے کھلو نہیں سکے گا اور یہ جو ہوئے گا جویں نشئی نہیں پھرتے انہاں نوں دنیا جہان دا پتہ ہی نہیں انہاں نوں بھی پتہ ہی نہیں ہوتا ہائے میرے اللہ ہائے میرے اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے چوتھا وہ بندہ جڑا بندہ میدان حشر دی اندر ذلیل تے رسوا اپنے بد عملاں دی وجہ نال ہوئے گا جڑا بندہ زبان دے کے زبان تو پھر جاندا ہے زبان تو اے سمجھو یو ٹرن لے لیندا ہے قاری صاحب ایتھے آندا ہے گل انجے تے سارے گواہ بن گئے نے پر جا کے اندر نہیں میں بھی انج آکھیا ہی نہیں میں بھی انج آکھیا ہی نہیں اللہ دے پاک نبی علیہ السلام فرماندے نے اور دنیا جہان اندر زندگی بسر کرنے والے ہو مینوں تسی دو چیزاں دی ضمانت تسی دے دیو تے جنت دی بشارت میں دے دینا دو چیزاں کہڑی ہیں ایک تہاڈا بول تے ایک تہاڈا بول نہیں سمجھے ایک تہاڈا بول تے تہاڈا بول سمجھدے ہو ایک تہاڈی زبان ایک تہاڈی شرمگاہ اللہ دے پاک نبی فرماندے نے جنہیں نہ تمہیں سوچ کے سمجھ کے اللہ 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 انہاں دی شہادت دے دیتی جنہاں نے انہاں نو سنبھال کے رکھیا اللہ دے پاک نبی فرماتے نے محمد رسول اللہ نو جنت دی بشارت دیتا ہے کہ اے دو چیزاں بات ہوئیاں نے اج کی خیال ہے تو جی زبان تے کنٹرول ہی نہیں ادھر کچھ بولتا ہے ادھر کچھ بولتا ہے ادھر کچھ بولتا ہے میں ایک مقام دی اندر پڑھیا ہے ایک بندہ اج دو بندے آندے نے آپس دی اندر گلاں کردے نے سودا کردے نے وہ بندہ آندا جدے نال سودا پہ آندا ہے آندا یار گل کوئی اپنا شہادتی لے آ جڑا میرا تیرا شہادتی ہوئے اپنا کوئی بندہ شہادتی لے آ اللہ کے رسول فرماندے نے جدے نال سودا ہویا کارو جنے کوئی چیز لئی گئی ہے او آندا یار شہادتی کوئی نہیں میں کوئی شہادتی نہیں لیتا تیرے تے میرے درمیان عرش والا رب بھی گواہ کافی ہے بڑی گل نہیں بھائی چاچا جی بڑی گل نہیں جڑا بندہ کہ کسے شہادت دی گل نہیں اللہ کافی ہے انجدے بھی لوگ ہیں اللہ ہی گواہ کافی ہے میرے لیے اللہ ہی کافی ہے اللہ ہی کافی ہے حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر میرے رب بھی کافی ہے اللہ دے رسول فرماتے ہیں کچھ ٹائم لنگیا تے جدنا سودا انہیں آکھیا میرے نال سودا ہویا ہی کوئی سودا انہیں آکھیا یار کنج دی گل کرنا ہے تیرے نال سودا ہویا ہے بیانہ دیتا ہے ساری گل بات ہوئی ہے کنج دی گل تے آندا گواہ لے کے آ اور آندا میرا گواہ شاہ والا ربی میرا گواہ
عرشاں والا رب اللہ دے پاک نبی فرماندے نے اے بندے دوویں حشر دے میدان اندر ہون گے اللہ پوچھن گے دسو کی گل ہوئی اور آکھے گا عرشاں والے ربا میرے نال دس سودا ہویا دی اینے پیسیاں دا ہویا دی گواہ کوئی نہیں سی میں تانوں گواہ بنایا سی رب بھی گواہ باوی ہے میں تہاڈی گواہی پا دتی دی اے بندہ منکر ہو گیا پھر گیا اپنی زبان تو پھر گیا ہے اللہ دے رسول فرماتے نے حشر دے میدان دے اندر اللہ اس بندے دا مقدمہ آپ لڑے گا جدی شہادت عرشاں والے رب دی جن نے پائی دی تے دوجے دی رسوائی تے ذلت اللہ پاک میدان حشر دی اندر ہی بنا دین گے اللہ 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 دے پاک نبی علیہ السلام فرماندے نے اس بندے دی رسوائی تے ذلت رسوائی ہوئے گی جڑا زبان دے کے پھر جاندا ہے اور زبان نال ہی تیرا تارے زبان نال ہی تیری عزت ہے زبان دے نال ہی تیری عظمت ہے اور زبان دے نال ہی تیری شان ہے اور جدی زبان شان کوئی نہیں جتنی زبان کوئی نہیں اور دی عزت کوئی نہیں جتنی زبان کوئی نہیں اور کعبہ دے خدا دی قسم جتنی ایک زبان نہیں کٹ پاوے 8 فٹ دا کیوں نہ ہوئے ساری زندگی جتیاں کھاندا دنیا تے عزت پاندا نہیں جے پاندا تے کٹ پاوے 2.5 فٹ دا ہی ہوئے نا بندے دا زبان ہوئے تے سارے دی عزت کردے جائے بولنا بڑا کردار ہے بڑا کردار ہے اللہ اللہ اگلے بندے کا تعارف کراوا کون ہے اللہ دے پاک نبی فرماندے نے پنجواں وہ بندہ جن نے کسی دی چیز تے قبضہ کر لیا قبضہ گروپ ہے رائے جانتے نہیں اے میری ہے اے نہیں اے میری ہے اے میری ہے نبی پاک فرماندے نے انج دے قبضہ گروپ بندے قیامت دے دن حشر دے میدان اندر ذلیل تے رسوا ہون گے ایک آدھی رسوائی ہوئے گی اللہ پاک کے نانو انج کر کے حشر دے میدان اندر کسی دی ایک گٹھ زمین بھی انہیں اپنے نان لوائی ہوئے گی دھوکے نال لوائی ہوئے گی ایک بڑی ایک گٹھ زمین بھی اللہ دے رسول فرماندے نے اللہ اس گٹھ زمین 7 زمیناں تک کنیاں 7 زمیناں اس زمین وج کر کے چکن گے اس بد نصیب دے سر تے میدان حشر اندر رکھ دین گے قبضہ کرو بیائی نہیں او برا وقت دا کرو قبضہ کرو پہ جنہاں اپنی بہنوں حصہ نہیں دیتا بیائی نہیں ہو باپ بھی قبضہ کرو پہ جنہاں اپنی بیٹی رو جائیداد کے اندر حصہ نہیں دیتا بیائی نہیں ہو شوہر بھی قبضہ کرو پہ اندر ہے جنہاں اپنی بیوی رو جائیداد کے اندر حصہ نہیں دیتا اللہ کو دعا کرو اللہ سانو قبضیاں کو محفوظ فرما دے کب تک قبضہ کرو گے کب تک آخری بندہ ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اور بد نصیب بندہ اور بی بی ہائے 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 جڑی وین کر دیئے کی کر دیئے کوئی تکلیف ہوندی ہے تے وین کر دیئے وین کینوں آندے نے واویلا کرنا اپنے گریبانہ تے پٹنا نوحہ خانی کرنا سینے تے پٹنا چہرے تے پٹنا وال کھونا زبان تو انج دے نہ شکری والے کلمے آکھنا اینو آندے جے نوحہ خانی وین خانی نبی پاک علیہ السلام فرماندے نے اے وین کرنے والی نوحہ کرنے والی میدان حشر وچ آئے گی اللہ دے دربار اندر پیش ہوئے گی اللہ دے دربار اندر پیش ہوئے گی اللہ دے رسول فرماتے ہیں اللہ
اس بی بی نو گندک دا لباس پوا دین گے. گندک کینوں آندے دسو والا گندک آندے نے اس کیمیکل نو جدے تو اگ بندی ہے. اللہ اس بد نصیب نو گندک دا لباس پوا دین گے. جڑی دنیا تے ناشکری دے کلمے کہندی دی بیبیاں ماں پہلو اپنی اس بری عادتوں باز آ جاؤ. اللہ اللہ رکھی سکی کھا کے اپنے رب دا شکریہ ادا کریا کر. دکھ سکھ سہ کے اپنے شوہر دی میت دے اندر اپنے رب دا شکریہ ادا کریا کر. جے تینوں سمجھ رہا ہے اور اس بیوہ پر بھی دیکھ لویا کر جنہوں اللہ نے نعمت دے کے کھولی ہے. اللہ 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 جی آج غریب ہے اپنے رب کے شکر نہ کریا کر. جی آج دکھاں دی اندر ہے کل رب تینوں سکھ بھی عطا فرمائے گا. آج جے مصیبت دی اندر ہے کل اللہ تینوں شانہ بھی دے گا. نی میری مائیں تے پہنے کدے بھی اپنے شوہر دے شکوے نہ کریا کر. کدے بھی اپنے سسر دے شکوے نہ کریا کر. کدے بھی اپنے گھر دے اندر غربت دے شکوے نہ کریا کر. ہر حال اندر اپنے رب دا شکریہ ادا کریا کر. کسے بارے خوب رکھیا سدا غم پہ غم بڑھتی رہو. نی بیبیاں ماں پہنو سدا غم پہ غم بڑھتی رہو. سدا صبر شکر کرتی رہو. سدا صبر شکر رب کا کرتی رہو. نی بیبیوں کرنا نہ شکوا کرنا نہ شکوا نصیبوں کا کبھی. یعنی ماں یہ عادت ہے سب سے بری. حدیث پاک دی اندر میں پڑھیا نبی پاک علیہ السلام نے عید والے دن عورتوں نو آقا باز کر رہے ہیں. آقا فرماتے ہیں نی بیبیو اپنے رب کو ڈر جاؤ. میں جہنم دے اندر سب تو زیادہ بیبیاں دی تعداد دیکھی ہے. سب تو زیادہ میں جہنم دے اندر بیبیاں دی تعداد دیکھی ہے. اللہ دے نبی کی وجہ ہے نمازوں دی اسی بھی پنجے پڑھنیاں سونیا مہینے دے روزے بھی رکھنیاں تہاڈے تے ایمان بھی لیاں عرشاں والے رب دی توحید تے ایمان بھی لیاں. سونیا پھر کی کمیاں نے میرے تہاڈے پیغمبر فرماندے نے تسی شوہراں دیاں نہ شکریاں کردیاں جے. اپنے مردوں دیاں نہ شکری کردیاں جے. عادت کی 1000 سال بھی زندگی اگر کسی عورت نو اللہ دے نا کسی مرد نو وہ چار نیکیاں کرتا رہے کماندا رہے سارے کام کرے ایک دن رکھی سکی مرچا نال کھانی پے جے تے الفاظ کی نے جدوں دی تیرے گھر آئیاں سکھ ویکھی آئی. آقا نے فرمایا تہاڈی اے شکری کی زیادہ بجائے میں ایدی وجہ نال میں جہنم دے اندر تہاڈوں زیادہ ویکھیا. اپنے رب کولوں ڈر جاؤ. اللہ دے رسول نے فرمایا اے وین کرن والی نہ شکری کرن والی اپنے گربان نو چاک کرن والی عورت حشر دے میدان اندر آئے گی. اللہ انہوں گندک دا لباس پہنا دے گا. اے دور آئے گا آخری. اللہ کے رسول فرماندے نے اللہ دے جسم نو کیڑی دی شکل بنا دے گا. کیڑی دی شکل ایک کون ہے اے ہوے جڑا آندا سی میرے علاوہ اور کسے ماں نے جمنی ہی کوئی تھی. متکبر نبی پاک فرماندے نے جڑا مرد اپنی شلوار نو گٹیاں تے تہمت نو گٹیاں تے پجامے نو چلدا لڑ لمے چھڈ کے ٹیر ڈال کے چلدا. نبی پاک فرماتے نے اللہ نظر رحمت نال اس بندے وال ویکھے گا ہی نہیں. اور متکبر بندہ چوٹیاں دی شکل چ کیڑیاں دی شکل چ اللہ انہاں دا جسم حشر دے میدان چ بنا دے گا. نبی پاک فرماتے ہیں لوگ انہاں دے اتوں دی لنگھ دے ہون گے پیر رکھ کے انہاں دی ذلت تے رسوائی
تہاڈی رسوائی میدان حشر اندر ہی شروع ہو گئی، اساں تانوں کیڑیاں بنا چھڑے۔ اللہ میرے تانوں محفوظ فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔